ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمین۔ ایک دو مرتبہ برکت واسطے دروشی پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ نہایت ہی واجب الاحترام علماء کرام، قراء حضرات، نعت خوان حضرات اور میری مسلک دے نوجوانوں، بزرگوں، بچوں، اللہ پاک تمام مسلمت رکھے۔ کچھ زیادہ گفتگو نہیں، اس وجہ ٹائم کافی ہو گیا ہے، گفتگو بہت مختصر کرانگا۔ میں خطبے دے اندر قرآن مجید فرقان حمید دی سب تو چھوٹی سورت تلاوت کیتی ہے، سورت کوثر۔ اس دی اگر شان بیان کیتی جائے تو زندگیاں ختم ہو سکتی ہیں، اس دی شان ختم نہیں ہو سکتی۔ حضور علیہ السلام نے ایک بڑی پریشان کیتا کافرانے۔ حضور نو اللہ تعالیٰ نے اولاد دیتی، بیٹے دیتے، بچپن دے وچی اپنے کول بلا لیا بیٹیاں نو، اولاد حضور دے نو۔ اس دے اندر کی حکمت سی، کی راز سی، ایک الگ موضوع بن جاندہ ہے۔ کافرانے آکے جن دی اولاد ہی کوئی نہیں، ان دا نا تے ختم ہو جانا ہے۔ بنجن دے پیچھے نا ہی نا لین والا کوئی ہوئے تو نا ختم ہو جاندہ ہے۔ ساڑھے معاشرے دے اندر بھی یہ چیز پائی جاندی ہے۔ بچے دی شادی کریں نا، اولاد نہ ہوئے تے ماپے ہی آندے نے پترہ اور شادی کر۔ انجی ہے ایک گل غلط ہے کہ اولاد نہ ہوئے تے نہ نہیں رہندہ۔ آسی اولاد لئی بیٹھے ہیں، کسے دے پوترے دوترے بیٹھے ہیں، اسی اپنے کنے خدادیاں نو یاد کرنے ہیں، کنیاں کو اسی انہاں نو یاد کرنے ہیں۔ اولاد نہ نہیں، نہ ان دا بلند رہندا ہے جن دا رب بلند رکھدا ہے۔ میں مثال ہی دین لگا تاکہ سارے انہوں سمجھ لگ جانی، سارے انہوں سمجھ لگ جانی۔ لاہور دے اندر ایک اللہ دے ولی نے، حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ، بغیر آپ دی کوئی اولاد نہیں، 1000 سال ہو گیا ہے آپ دنیا تو تشریف لے گئے، آج بھی لوگ داتا داتا کرتے نے۔ ایت مسئلہ اس سے ہی حل ہو گیا، اتنا ان دے ہی بلند ہوتا ہے جندہ رب بلند رکھدا ہے۔ جو تو کافرہ نے تانے دیتے، گلہ کیتیاں، جندہ پتر ہی کوئی نہیں ہوتا تو نہ ختم ہو جائے گا۔ حضور پریشان ہوئے، دکھ ہویا حضور نو، تے کافر پریشان حضور نو کرتے سان، تے جواب حضور نہیں سی دیندے، جواب رب العالمین دیندے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ میں حضور دی آستانے تے حاضر ہویا، حضور دے در دولت تے حاضر ہویا، حضور اپنے گھاری چوبار آ رہے ہیں، تے میں ویکھیا سرکار مسکرا رہے ہیں۔ تیرس کی سونے ودو ہاتھ چہرے والیا، ہاں میمنیا کنہ والیا، یا سینیا سیریاں والیا، آج اپنے گھروں نکل دیو پہ تو مسکران دیو پہ وجہ کی ہے کہ حضور علیہ السلام نے فرمایا اے انس میں اپنے رب تے آج بڑا راضیاں، کافرات بے ایمانہ نے میں نے دکھ دیتا ہے، لیکن اللہ نے جڑی عزت و شان دیتی ہے میں اپنے خالق تے بڑا راضی ہو گیا۔
عرض کیتی گئی سونیا رب نے کی شانہ دیتیاں کہ حضور نے اے سورت کوثر تلاوت فرما دیتی ہے اور سورت کوثر اے ساڈے کول جویں منڈی لگدی ہے نا ٹھٹے گارے دی کوئی مال منڈی لگدی ہے ٹھٹے گارے دی مال منڈی لگدی ہے سنو میں کی کہن لگا اگے تے قاری عرب صاحب نے جڑے وظیفے دستے او ٹھیک نے لیکن بڑے وظیفے ہن سورت ملک پڑھن لگیا بھی ٹائم لگدا ہے سورت واقعہ پڑھن لگیا بھی ٹائم لگدا ہے اے سورت کوثر دا جڑا میں وظیفہ دسن لگا بڑا مختصر جا وظیفہ ہے حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرے صحابہ عرض کی یا رسول اللہ حکم فرمایا کہ کندا دل چاہندا ہے کہ صبح فجر دی نماز پڑھ کے اسی بتخان دی منڈی جائیے بتخان دی منڈی جی میں ٹھٹے گارے دی منڈی لگ دی ہے نا اوتے بتخان دی منڈی لگ دی سی عرض کی سونیا ہر بندے دا دل چاہندا ہے فجر دی نماز پڑھ کے اسی بتخان دی منڈی چلے جائیے حضور نے فرمایا کیڑے بندے دا دل چاہندا ہے صبح صبح جا کے بتخان دی منڈی دے وچ 2 اونٹ خرید کے رب دی راہ صدقہ کر دے وے عرض کی سونیا سارے دا دل چاہندا ہے حضور نے فرمایا جڑا فجر دی نماز پڑھ کے سورت کوثر دی تلاوت کرے گا انہوں اس طرح ثواب ملے گا جویں 2 اونٹ صبح صبح رب دی راہ صدقہ کر دیتے ہیں ٹائم نہیں ہے برحال میں تو بتخان دی منڈی جا کے 2 اونٹ ہون ویکھو اے اونٹ اج کل دی کنی قیمت ہے گھٹ تو گھٹ 2 لاکھ 3 لاکھ روپے دا ایک اونٹ لبدا ہے اور اونٹ خرید کے رب دی راہ صدقہ کرنا عام بندہ کر ہی نہیں سکدا اور حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ سورت کوثر 3 آیتاں نے سب تو چھوٹی سورت ہے روزانہ تلاوت کرے انہوں اس طرح ثواب ملے گا جس طرح 2 اونٹ رب دی راہ چ صدقہ کر دیتے ہیں اور قرآن مجید ہے جس طرح قاری حضرات تلاوت کر رہے سن ایک قرآن بھی حضور دی نعت ہے قاری صاحب نے 2 نعتاں پڑھیاں ایک اللہ دے قرآن دوسری میاں صاحب دا جڑا کلام پڑھیا وہ بھی ہے سرکار دی شان ہے تے رب دی شان ہے بزرگ فرماندے نے اے جڑیاں پنجابی اردو نعتاں نے نا اے فرشی نعتاں نے قرآن حضور دی عرشی نعت ہے قرآن بھی سب کچھ حضور دی شان ہی لکھی ہے پر سمجھ انہوں لگ دی ہے جن دے سامنے قرآن ہوئے تے سینے چ عشق مصطفیٰ ہوئے او قرآن نو پڑھ کے تے پھر قرآن نو سمجھ دے تو ان نہیں پتہ لگ دے تے جیڑا ایویں اتو تو قرآن پڑھ لوے ان قرآن دا کچھ بھی نہیں پتہ لگ دا قرآن دی سمجھ بھی اس نو دی ہے جن دے سامنے قرآن ہوئے تے سینے چ سچی حضور دی محبت ہوئے قرآن مجید فرقان حسنہ میں کی کہنے لگا کس طرح حضور دی نعت ہے کیویں دی حضور دی نعت ہے قرآن حضور دی ولادت دا ذکر قرآن اندر حضور دی ولادت تو بعد دا ذکر قرآن اندر حضور دی ولادت تو پہلے دا ذکر قرآن اندر حضور بچپنے چنے تے ذکر قرآن اندر حضور مکے دیاں گلیاں چنے تے ذکر قرآن اندر حضور جوانی چاہے تے ذکر قرآن اندر حضور 40 سالہ دے ہوئے تے ذکر قرآن اندر ہجرت دا حکم ہویا تے ذکر قرآن اندر مکہ چھڑیا تے ذکر قرآن اندر مدینے گئے تے ذکر قرآن اندر سہرامہ گئے تے ذکر قرآن اندر پہاڑاں گئے تے ذکر قرآن اندر غارہ گئے تے ذکر قرآن اندر بیعت کیتی تے ذکر قرآن اندر ذکر قرآن دے اندر مصطفیٰ نے چادر اوڑی تے ذکر قرآن اندر مدثر لئی تے ذکر قرآن اندر اے مصطفیٰ نے بیعت کیتی تے ذکر قرآن اندر تجارت کیتی تے ذکر قرآن اندر قدمہ دا ذکر قرآن اندر لٹا دا ذکر قرآن اندر شکم دا ذکر قرآن اندر سینے دا ذکر قرآن اندر کلہ دا ذکر قرآن اندر زبان دا ذکر قرآن اندر نک مبارک دا ذکر قرآن اندر اکھا دا ذکر قرآن اندر ابرو دا ذکر قرآن اندر مٹھے دا ذکر قرآن اندر زلفہ دا ذکر قرآن اندر ہتھا دا ذکر قرآن اندر انگلیاں دا ذکر قرآن اندر میرا نبی مکے روے ذکر قرآن اندر یہ
تے دولہ بن کے عرشہ تک کرتا بھی قرآن اندر. پر قرآن سمجھے چونوں ہوندہ ہے جن دے سامنے قرآن ہوئے تے سینے حضور دی سچی محبت ہوئے او قرآن نو پڑھ دے تے جویں قاری صاحب آندے سن پہ زیرہ زبرہ تے شدہ مدہ تے شان شریف وچ آئیاں آما لوکاں خبر نہ کائی خاصہ رمضہ پائیاں اے گل سچی ہے. سینے حضور دا پیار ہوئے نا تے قرآن بند کر کے تے جنڈیالے شیر خان دا سید بول پہ آئے. الحمدللہ دی علم لے کے وزنات دی سین تک سارا قرآن پڑھیا تے قرآن نو سمجھیا تے جنڈیالے شیر خان دا اے سید زادہ پیر سید وارث علی شاہ قرآن بند کر کے کہندے جنہیں نہیں ڈٹھا اوہی کرن گلا جنہ ویکھ لیا او تے بول دے نہیں جڑے راز حقیقت جان دے نے او راز حقیقت کھول دے نہیں. اللہ پاک دعانو سلامت رکھے. ایک قرآن مجید نال میں کاٹی تبرک رہندا سی آ گیا بس ہو گئی جے جٹ ٹھہر کے دیندے تے دو گلاں اور نہیں کر لڑیاں. محترم حضرات اللہ سلامت رکھے. دواٹے نال نا اس پینڈ نال اوہی کوئی دل لگی ہے پتہ نہیں. اللہ پاک سلامت. اچھا میں جڑی گل کرن لگا سن قرآن دے نال محبت کرو یار. قرآن نیاز تے نہیں. میں ایک گل جڑی ضروری سمجھنا قرآن ساڈے نیاز تے نہیں کیا بھج پہ عدالتے تے قرآن لے آندا چل پہ مسیتے وار قرآن تے یہ احساس تے نہیں. بالکل یہ ہے ہی نہیں احساس. اے رب نے ساڈے کو پوچھنا ہاں بھئی تو قرآن چکاندہ رہے ہیں تے چکدہ رہے ہیں دس بھئی ذرا میرا قرآن احساس سے اے تے ہدی للمتقین اے تے ہدایت واسطے آیا کیڑے پاسے لگے ہیں اسی قرآن دے نال سچا پیار کرو تے جیڑا بندہ سنے میں کی کہنے لگا جیڑا قرآن دے نال پیار کرتا ہے نا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے شاہ فرمایا ہے او قبر اچ بندہ بعد اچ جاوے گا قرآن استقبال واسطے پہلے آ جاوے گا. بندہ قبر اس بعد جاوے گا قرآن ان دے استقبال واسطے قبر اس پہلے آوے گا اور نورانی شکل دے اندر قیامت تک اس بندے واسطے دعائے مغفرت کرتا رہے گا بخشش دی دعا کرتا رہے گا جیڑا قرآن دے نال سچی محبت کرے. قرآن دنیا تے بھی نہیں چھڑدا قبر اچ بھی نہیں چھڑدا کل قیامت والے دن بھی نہیں چھڑنا. لیکن قرآن نو اسی چھڑ بیٹھا بس چھڑ بیٹھے اسی نہیں ہن سنو جن قرآن ہوندا ہے او پڑھے آخری وظیفہ اینڈ جن قرآن ہوندا ہے او پڑھے تے جنوں نہیں ہوندا صبح اٹھ کے چوم تے سکدا ہے نا یار او زیارت تے کر سکدا ہے نا. صبح اٹھے مسیتے جائے نماز پڑھے الماری چو قرآن کٹے نا تے این کھول لے تے کھول کے نا تے چوم کے تے اکھاں تے لا کے سینے نہ لائے تے قرآن دے نال اے محبت جیڑی ہے اے ہوندی جیڑا انشاءاللہ کامیابی دا جیڑا نا بن آج بالکل انشاءاللہ کامیاب ہو جائے. لیکن اسی قرآن دے نال اسی قرآن نہ محبت پتہ کی کر رہے ہیں جی دین و گرو الوداع کرن لگے ہیں نا تو انہیں سیر تے قرآن دیتا ہے لے قرآن دے سائے چونہ انہوں الوداع تو اس دین بھی جا کے وہ اتھے رکھ دیتا ہے تے 20 سال ہو گئے میں گیا ایک دن ایک گھر میں کہا کی رکھی آجا قرآن میں کہا اللہ یقین یعنی گھٹا چڑھے آؤ کدی انہوں نہیں لا کے پڑھے
ہن دھی نو گھروں الوداع کرنے واسطے قرآن دے کے دیتے تے اس کی کیتا اس بھی جا کے رکھ دیتا ہے قرآن انج رکھن واسطے بیلیوں نہیں ہوندا اے قرآن پڑھن واسطے ہوندا ہے اگر میں جڑی گل کرن لگا عربی تے تو پڑھ سکنا ہے اردو نہیں اوندی تینوں تے اوندی ہے تے ٹھیک ہے نہیں اوندی نا تے اپنے بچے نو کول با جن انگلش میڈیم سکول وچ پایا ہے تے 20,000 روپے ہوندیاں فیساں دے نہ ان کول با انہاں پترا چھاٹو اوتھے ٹائم ایویں ضائع کرنا ایتھے بو نا میں اتنے عربی پڑھنا تھلے تو ترجمہ تے پڑھ کے دس میرا رب پتہ تے لگے ایتھے مینوں آندا کی پیا ہے ایتھے حکم کی دیندا پیا ہے مزہ قرآن پڑھن دا نہ آیا تے پھر مینوں پوچھ لیں ذرا ترجمہ پڑھی تے پتہ لگ جائے گا ایتھے خالق کیڑی چیز دا حکم دیندا ہے کیڑی چیز تو منع کر رہا ہے میں جڑیاں گلاں کیتیاں مختصر وقت دے اندر اللہ اے بالکل اگر قرآن دے ادب دی ایک کلام خدا حضور دے اوپر نازل ہویا اس دا ادب اس دا احترام حضرت بشری حافی رحمت اللہ علیہ آپ دا معمول سی آپ شراب ہے دوت رہندے سے دوت رہنا شراب دے اندر ایک دن جا رہے رستے دے اندر شراب پیتی میں خانے چوں نکلے جاندیا زمین تے نظر ماری تے ایک کاغذ دا ٹکڑا ملیا جس تے لکھیا سی بسم اللہ الرحمن الرحیم آپ دی نظر پئی تھی آپ نے وہ کاغذ دا ٹکڑا چکیا چوک کے نا جلو اللہ تے اللہ نام ویکھیا نا رب دا بسم اللہ الرحمن الرحیم لکھیا جلدی جلدی ان صاف کیتا ان خوشبو لگائی ان چومیاں اکھاں تے لایا اچھی جگہ تے رکھیا کر چلے گئے اس علاقے دی جڑے اللہ دے ولی سن حضرت ذنون مصری حضرت ذنون مصری اللہ دے ولی متقی پرہیزگار بڑے اللہ دے ولی نیک انہاں نو خواب دے اندر اشارہ ہویا او میرے بندے ال جاؤ تے جا کے ان مبارک دیو تے نالے انہاں کو رب تے سلام دیندا ہے ان دی بخشش دی ضمانت ہو گئی ہے ہن اے جدوں اٹھے نا انہاں کہیا میں متقی پرہیزگار میں اللہ دا نیک بندہ ساری زندگی مسجد گزار دتی تے میں کیڑے دروازے تے گلن لگے نے شرابی دے دروازے تے او میں جاواں گا کوئی ویکسی او اکسی اے کی بابے نہیں تے بڑے اللہ دے نیک بندے تے کیڑے شرابی دے دروازے تے آئے انہاں نو شرابی نال کیڑا کام ہے تو بہرحال جیڑا نا مطلب گل کرن دا ہے میں ختم کرنا ویندا پیاں اکھاں نٹیاں نے پیاں تے او پتہ لگ جاندا ہوندا تہاڈا منہ میرے حال ہے تے میرا تہاڈے حال ہے ٹائم کیونکہ کافی ہو گیا ویکھو 1 وجن والا تے اس واسطے تو مطلب گل کرن دا مطلب ہے کہ اگر بندہ شرابی انہاں نے پھر توبہ کر لی ٹھیک ہے اور پھر اللہ دی راہ تے چلنا شروع ہو گئے متقی پرہیزگار بن گئے شرابی بھی ہوے نا شراب دی حالت وچ بھی ہوے تے اس نام دا یا قرآن مجید دی آیت دا انہاں ادب کرے احترام کرے رب اندے تے راضی ہو جاندا ہے یہ شراب بڑی پلیت شے ان دی وضاحت پھر میں کسی دن کراں گا شراب یقین جانو بڑی پلیت ہے یہ شراب دا ایک قطرہ اندر ٹر جائے تے 40 دن عبادت قبول نہیں ہوندی 40 دن دے وچ اگر موت آ گئی نا تے بزرگاں کے حرام دی موت مر گیا بالکل سچی بات میں کہندا پیا اے بڑی جڑی ہے نا اے شراب ہاں جی تے او ویکھو شراب دی حالت تے پی کے نکلے تے اس راتی انہاں نوں مبارک بھی مل گئی ہے بخشش دی تے رب انہاں تے راضی ہو گیا تے قرآن مجید تے کتنا پھر اے ادب کرنا سانو کتنا فائدہ ہوئے گا تے ادب جڑا ہے نا وہ انتہائی ضروری ہے اس ادب کیتا جائے احترام کیتا جائے انشاءاللہ زندگیاں خوشحال ہو جان گیاں آندے نے جادو شادو تھیا بالکل سچی گل جے قرآن گاڑے پڑھیندا ہوے نا تے کوئی جادو اثر نہیں کردا اب میرے کول بندے گھٹ ہوندے بیویاں زیادہ ہو گئی تے یقین جو جی نا جادو نہ دسیے اگلی یقین ہی نہیں کردیا
سچی جوڑ ممی پر رسول تو میں کہتے دے نہیں ہے یقین جانو عورتاں ہوں گیا میں اپنے بزرگاں دے جڑا مشن ان دی وجہ پتہ کہ میں کیوں کرنا قدم درود اسی اس واسطے میں اس واسطے کرنا کہ دوجے جڑے فراڈی نے انہاں تو لوگ بچ جان جی اسے ہی کرنا چھڑ دئیے تو دوجیاں تے اگے دکانداریاں کھولیاں او تے اگے یک دن آجو ساڈے کول کراؤ ہر مشکل آسان ہر مشکل آسان اسی میں احساس کرنا کہ دوجے ایک بزرگاں دا آکھن پھر ایک سیدہ رب نے یعنی کہ کلام دے وچ بھی اللہ تعالیٰ نے طاقت رکھی کلام دے وچ شفا ہے اچھا میں اس واسطے یقین جانو بیبیاں ہوندیاں عورتاں زیادہ تے جادو جدوں تک او آندیاں کتاب کڈانی ہے کتاب حساب لوانا پتہ نہیں حساب اور کتاب کیڑی ہے نا میرے کول او بھی ایک انسان نے لکھی ویکھو نا اللہ نے تو نہیں لکھ کے گلی کوئی انسان نے لکھی ہے نا تو انسان نے اپنے ذہن کے مطابق جڑیاں کوئی حساب دے گلاں ہوندیاں سن انہیں لکھیاں نے ہن اے اندر حساب لونا انگلی پھراڑی انگلی میں کہا پھیر لے انگلی اور انگلی پھیر لگا اور پھیر دی انگلی اور جڑا حساب دے وچ اوندی ہے جادو ہویا تسی جادو دسیا کوئی نہیں میں کہ ہن میں اپنے کولوں دس دیا تین جادو ہویا ہوے گا تے دساں گا جے نکلے گا تے دساں گا اور جو کتاب تے یقین کیتے ہی اللہ دی کتاب تے یقین کر قرآن پڑھ باقی گلاں جڑیاں نہ کیتیاں بالکل جڑیاں سچیاں نے اسی قرآن تے یقین نہیں کردے اسی دوجیاں تے یقین کرنے دو تیرا ویکھو ہن میں جڑی گل چلو بیٹھے ہون اے دو تین نکاح انہاں دناں جو پڑھان دی مینوں توفیق ہوئی اینا دنہ کرونے دے دنہ نکاح پڑھان گیا یقین جانو اپنے ایک ٹالی پڑھایا ایک پنڈی بٹیاں ایک پنڈے اتھے پڑھایا تین چار نکاح پڑھائے نے جویں شریعت آندی سی نا اوویں نکاح ہوندے نے پھر کوئی فاشی نہیں کوئی فضول خرچی نہیں کوئی ناچ گانا نہیں کوئی ڈرامہ نہیں بالکل جویں اللہ رسول دا حکم سی نا اوویں شادیاں ہوندیاں نے پیاں میں بندیاں نوں انا شرم کرو او کرونے تو ڈر کے اونج شادیاں کر لیندے ہو تے اللہ رسول دا حکم من کے تے نہیں کر سکتے تسی کرونے حکومت دے اکھے لگ کے تسی اونج شادیاں کردے ہو پے جویں ہن اللہ رسول دا حکم ہے کرونے تے حکومت دے آکھے لگ کے نہیں یار اے ساڈی اصلاح میں انا اے بیماری کوئی نہیں بالکل ہے ہی نہیں جن نے سرکار دا کلمہ پڑھیا یاد رکھو مرنا تے اونج بھی ہے یار کیوں ڈراندی ہو سانو اچھا اس تو پہلے ڈینگی نہیں سی آیا ڈینگی آیا کہ نہیں آیا بندے مرے نہیں اسی مرے ہیں او نہیں مرے تو تائی تے بیٹھے ہیں نا او جے مر جاندے تے ایسے دی کمرہ چھوڑا ڈینگی آیا ڈینگی کتنی سخت آیا او مچھر او بند آیا تو بخار چڑھتا بندے ہی مر جاندے اچھا اے تے چلو ہاتھ ملان نہ لیک دوجے نہ لاوندا ہے نا او تے رب دے حکم نال آکھ بندا چل بھائی فلانے تے بیٹھ جاؤں این ڈنگ مار رب دا حکم ہوندا سی نا مچھر آکھ بندا کوئی ڈنگ سکدا سی تے جدوں اللہ نو موت لکھی ایک وقت مقرر ہے ہونی ہے تے جے ڈینگی نال جنہاں دی لکھی سی انہاں آ گئی کرونے نال جن دی لکھی انہوں آ گئی سب نال جن دی لکھی انہوں آ گئی ایکسیڈنٹ نال جن دی لکھی انہوں آ گئی اے دل دے ٹیگ نال جن دی لکھی انہوں آ گئی اے جناب یرکان نال جن دی لکھی انہوں آ گئی ٹی بی نال جن دی لکھی انہوں آ گئی کینسر نال جن دی لکھی انہوں آ گئی بچنا تے کسے نہیں جانا تے ساریاں ہے اے کرونے تے یقین نہ رکھ یقین اللہ تے اللہ دے رسول تے رکھ اے ایمان ہونا چاہیے جڑا پاک محمد دا کلمہ پڑھ دے انہیں نیڑے این دیا بیماریاں نہیں ہو دیا آج میں ایک نا مور لان لگا پکی مور یاد رکھے جیڑا کسا دا حق کھاندا ہے نا او اس بیماری تو بچ نہیں سکدا جیڑا کسے دا حق کھاندا ہے نا
وہ ایندیاں بیماریاں تو بچ نہیں سکتا تے جیڑا حق حلال کھاندا ہے نا اون فکر کوئی نہیں ہاں اون فکر کوئی نہیں اون کوئی نہیں آ پینا نو حق بھی دیا اے شریعت بڑی ڈاڈی ہے تے ویکھ لویا میں بندیاں نو انا 1 لاکھ روپیہ تو بینک بیلنس رکھیا ہے تے موت دا تے پتہ کو نہیں یکدم آ گئی تین تو لاکھ بھی سامن لگے او مولت کو نہیں ملنی میں لاکھ کی دے ساملا تے پچھلے پتہ نہیں تینوں کوئی ختم بھی پچھو بھجنا کو نہیں بھیجنا انج کر او جڑے اپنے ہاتھ نال نہ رب دی راج دے جا رب دی راج اپنے ہاتھ نال دے جا میں کتاب وچ پڑھیا بندہ بیمار ہوندا ہے اندر صدقہ دیو صدقہ اے بیمار بندے دا صدقہ اتنا فائدہ دیندا ہے اتنا فائدہ نہیں دیندا جتنا ایک تندرست بندے دا دیندا ہے تندرست بندہ صدقہ دے انہوں بڑا فائدہ ہوتا ہے بیمار دیندا ہوں فائدہ انہوں بھی ہوتا ہے لیکن اتنا نہیں ہوتا جتنا تندرست نہیں دیندا ہے بندے ہیں تے تہاڈی نظر چین ہے یکدم اکھ بند ہوندی ہے اکھ کھولدے نے تے ہسپتال دے بیڈ تے لمے پے ہوندے نے اندروں سن کی ہویا ہے اندر تینوں تے آ ہو گیا ہے تو تے ایتھے آ گیا ہے ہسپتال کدی جاؤ بیڈ خالی کو نہیں لبدے پے تے خیال کرو جی اللہ نے سانو تندرستی دیتی ہے تے اسی اس دا ناجائز فائدہ نہ اٹھائیے اسی ہون اللہ کو توبہ کریے کہ آخیے یا اللہ پچھلی جیڑی غلطی نہ زندگی گزار بیٹھیاں لا علمی گزار بیٹھیاں یا مولا آئندہ تیرے نال وعدہ کرنے اے جیڑی پیچھے زندگی ساڈی تھوڑی جی ہے تیرے حکماں دے مطابق اسی گزاراں گے عمل کرنے دی تو توفیق عطا فرما دے 1 گھنٹہ 2 گھنٹے 5 گھنٹے میں حضرت صاحب اسی گلے پھاڑ کے تقریراں کریے نا تے جی عمل نہ کیتا تے لکھتا اساں بھی کھانے میں سچی گل میں کرتا اوتے فرشتے پوچھا ہاں اوتے گلے پھاڑ کے تقریراں کردا سا تے عمل کون کرنا سی میں سچی گل سن بھی لتر پاونے اللہ کو باقی اسی ڈر جائیے یار دلی اے گلاں کردا پیا میں کوئی تہاڈی واہ واسطے نہیں کردا اللہ کو واقعی اسی ڈریے مالک کو ڈریے وقت کو اٹھ فریدا ستیا تیری داڑھی لگ گئی پور اگا آ گئی نیڑے تے پیچھے رہ گئی دو پیچھے اسی ہن چھڈ بیٹھے یار ہن اگے نیڑا رہ گئی بالکل تھوڑا رہ گیا اے زندگی دا پتہ ہی کوئی نہیں کتھے مک جائے تھوڑا رہ گئی ہن اللہ کو واقعی ڈر جا اپنے دل دے اندر خوف خدا پیدا کر پھر کی جدو خوف خدا پیدا کریں گا اللہ نہ لائیں گا پھر وے بولیا اسا مرنا نہیں تے گور پیا کوئی اور پھر اسا قبراں چ بھی جا کے مرنا نہیں اسا اوتھے بھی زندہ رہنا ہے زندہ وہی رہے گا جڑا اللہ نہ سچی لو لا لے گا اللہ تعالیٰ جتنی میں عمل میری آسے دعا کریا میں دوڑی آسے کراں گا کہ یا اللہ تانوں بھی عمل کرنے دی توفیق عطا تسی میری آسے کریا شاعران بھی اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے انشاءاللہ بیڑا پار ہو جائے گا اللہ پاک جنہاں نے حاضری لگائی اللہ پاک بڑی اچھی خوبصورت جناب ماشاءاللہ اور ایوب صاحب ماشاءاللہ اور مفتی محمد مدثر چشتی صاحب اور دیگر قاری صاحب قاری عارف صاحب دیگر جنہاں نے حاضری لوائی اللہ قبول و منظور فرمائے جنہاں نے بے کے محبت نہ سنیا اللہ تواڈوں بھی جناب برکتاں عطا فرمائے تواڈی بھی حاضری قبول و منظور فرمائے اللہ دین و دنیا دی برکتاں عطا فرمائے اللہ تعالی اج دی محفل پاک نو مہماناں واسطے میزباناں واسطے ذریعہ نجات بنائے اے اللہ پاک ساڈے جڑے اس دنیا فانی تو جا چکے انہاں واسطے ذریعہ نجات بنائے واخر دعوانا الحمدللہ رب العالمین